الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على من كان نبيا من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذريته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا محبوب رب العالمين مل کے پڑھو الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا محبوب رب العالمين اللہ رب العزت دی حمد و ثنا اور اس دے پیارے حبیب حبیب کبریا شب اسرا دے دولا باعث ارد و سما والی ارب و عجم والی مدینہ صاحب معطر پسینہ سرور قلب و سینہ راحت قلب و جان جان کائنات بلکہ جان جہان کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارکا وسلم دی بارگاہ بے کس پنا دے اندر حدیعہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام علماء کرام سنا خانہ شیرین لسان واجب التعظیم بزرگ و عزیز دوستو قابل صد احترام میری ماؤں بہنوں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اج دی نورانی محفل پاک سالانہ عرس مبارک دے حوالے نال منعقد ہے جس دے اندر احکر نو حاضری دا شرف حاصل ہو رہا ہے میرے مسلک دے عظیم علماء کرام میرے سٹیج دی زینت میں میری مراد زینت العلماء سرمایہ اہل سنت
حضرت علامہ مولانا قاری غلام مصطفیٰ صاحب گرایا مدہ ذلہ العالی واجب التعظیم حضرت علامہ مولانا الحافظ القاری ریاض حسین صاحب دامت برکاتہم العالیہ واجب القدر رئیس النقباء جناب بھائی محمد آصف تحری صاحب مدد اللہ العالی خصوصاً اج دی پاک محفل جنہ دی زیر صدارت ہے جناب محترم محتشم بھائی جمیل امن صاحب سلہریہ واجب التعظیم میرے مسلک دے مقتدر علماء اور قبلہ ڈاکٹر صاحب جنہوں نے گناہگار نو حکم دیتا اور میں آپ حضرات دے سامنے حسب وعدہ حاضر ہوں آپ حضرات دا ذوق شوق ویکھ کے میرا دل لکانے تے مجبور ہے کہ میرے دامن میں تو کانٹوں کے سوا کچھ بھی نہیں لیکن آپ تو پھولوں کے خریدار نظر آتے ہیں اللہ تعالیٰ آپ حضرات دے ذوق کو سلامت رکھے محبت رب کائنات اسی طرح جوان رکھے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اذا مررتم بریاض الجنت فارتعوا اے میرے غلاموں جتھے تانوں جنت دے باغات نظر آ جان انہاں باغات وچوں کچھ نہ کچھ کھا لیا کرو صحابہ عرض کردے نے قالوا ما ریاض الجنہ آقا او جنت دے کیڑے باغات نے جنہاں دا ذکر فرما رہے قال هل الذکر میرے آقا فرمایا جتھے جتھے ذکر دیا معافیاں سجیاں ہوں انہاں جگہ تے جا کے بہ جایا کرو پھر انجے ہوئے گا جی میں تسی جنت دے باغاں وچوں کچھ نہ کچھ کھا رہے ہو اور مسلم شریف دی روایت ہے میرے آقا علیہ السلام نے فرمایا جس جگہ تے ذکر دی محفل سجی ہوئے پورا سال اتھے اللہ تعالیٰ دیا رحمتان نازل ہوتی رہتی ہیں اور اس جگہ تو ایسیاں پیاریاں خوشبوئیں ہوتی ہیں کہ سوائے انساناں تو ہر چیز اس خوشبو دا مزہ لیندی ہے میرے آقا دے غلام عرض کیتی حضور انسان اس خوشبو دا مزہ کیوں نہیں لے سکتے میرے آقا فرمایا اگر انسان اس خوشبو دا ادراک ہو جائے پھر ساری زندگی اس جگہ تے بیٹھ کے وہ خوشبو ہی سونگتے رہے دنیا دا ہور کوئی کام نہ کرے تو آج دی بلا شبہ اے جگہ اللہ دیا رحمتان دی لپیٹ وچ جتھے تسی بیٹھے ہو جتھے میں بیٹھا ہوں اے جگہ بڑی برکتاں والی ہے کیونکہ اس جگہ تے اللہ تے اللہ دے رسول دے ذکر دی محفل سجی ہوئی ہے ڈٹ کے آنکھو سبحان اللہ حضرات دی وقار نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم حجت الوداع دے موقع تے میری سرکار آقا کریم صلی اللہ علیہ وسلم صحابہ کبار رضوان اللہ تعالی علیہم اجمعین خطبہ ارشاد فرما رہے تو رب کائنات نے قرآن مجید فرقان حمید دی آخری آیا کریمہ جڑی امت مصطفیٰ واسطے نازل فرمائی الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا کہ اج دے دن اساں تواڈے تے دین نو مکمل فرما چھڑیا ہے ساری نعمتاں تواڈے تے مکمل کر دتیاں اور دین تے اسلام اج مکمل ہو گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں رب دا اے پیغام سنیا میرے مصطفیٰ دیاں اکھاں وچ اتھرو آ گئے میرے آقا صحابہ کرام نو بیان فرما رہے بیان فرماندیاں فرماندیاں میرے مصطفیٰ دیاں اکھیاں وچ اتھرو آ گئے سرکار بیان فرمایا کہ رب فرماندا ہے دنیا داری دی زندگی نالوں آخرت دی زندگی بہت بہتر ہے اور اگر او بندہ کتنا اعلی مقام رکھدا ہے جڑا دنیا داری دی زندگی نوں چھڈ کے اخروی زندگی جڑی کدی ختم نہیں ہون والی اس زندگی دی طلب کرے میرے مصطفیٰ دے مزاج شناس صحابی حضرت سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ بھی رون لگ پئے تو صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دی نظر
حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ لگیاں تے پچھیا تسی کیوں روئے ہو؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے آکھیا کہ میں اس واسطے رویا کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جڑے الفاظ بیان کیتے انہاں تو اے مراد ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اگلے حج دے دوران آن والے حج دے نبی پاک ساڈے وچ موجود نہیں ہون گے، آن والے سال وچ آن والے وقت وچ نبی پاک ظاہری وصال فرما جان گے۔ تو مزاج شناس رسول صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو خبر دتی۔ تو میں جڑی گل عرض کرنا چاہنا ہوں توجہ کرو، نبی پاک صلی اللہ علیہ وسلم 40 سال دی عمر مبارک ہے، تو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے نبوت دا اعلان فرمایا، حالانکہ نبی او ہوندا ہے جڑا جمن تو پہلے نبی ہوئے، نبوت قسمی نہیں وحبی ہوندی ہے، کسے دے کم دی وجہ تو کسے نو نبی نہیں بنایا جاندا، نبی او ہوندا ہے جنوں اللہ بنا کے ڈورے۔ بڑے بڑی ٹلی زبان نال سبحان اللہ دے اونچی آکھو سبحان اللہ، اے جڑے فرنٹ سیٹ تے بیٹھے تسی آکھو سبحان اللہ، تسی آندے رہو پچھلے پاوے نہ بولن کوئی گل نہیں، کیونکہ وہ مینوں دسدے نہیں پئے اس واسطے بولن وی نہ تے کوئی گل نہیں، تسی بولدے رہو تسی دسدے ہو مینوں نظر آ رہے، تسی بولدے رہو گے تے تقریر ہوندی رہے گی۔ حضرات جی وقار، یہودی رائٹر ہے انہیں ایک کتاب لکھی ہے پنجابی دا، میں ترجمہ تانوں سنان لگا، 100 بڑے آدمی، ایک کتاب دا عنوان ہے، اس کتاب دے اندر جڑے 100 آدمی بڑے انہیں اپنی کتاب وچ لکھے نے یہودی رائٹر، سب سے پہلا نام میرے تے تواڈے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا، سب سے پہلا نام انہوں یہودیاں نے آکھیا بھئی تو موسیٰ علیہ السلام دا منن والا ہے، تو اے کیویں دوبارہ کیتا ہے کہ تو مسلماناں دے نبی دا نام پہلا لکھیں گے؟ ایدی وجہ بیان کر، حالانکہ ساڈے نبی تے رسول دا مقام کوئی کٹ نہیں، موسیٰ علیہ السلام وہ نے جڑے کوتور تے جا کے رب نال ہم کلام ہوندے رہے، اے بڑا مقام ہے بڑی شان ہے، پر تو محمد دا نام لکھ کے صلی اللہ علیہ وسلم تو اپنے نبی دا درجہ کم کرنے دی کوشش کیتی ہے، ایدی وجہ کی ہے؟ انہیں آکھیا وجہ سنو، حضرت موسیٰ علیہ السلام بڑی تبلیغ کیتی ہے، بڑی تبلیغ کیتی، کم و بیش 300 سال دا عرصہ حضرت موسیٰ علیہ السلام اللہ رب العزت دے دین دا پرچار کردے رہے، لیکن کنے بندے حلقہ بغوش اسلام ہوئے، کنے بندے موسیٰ علیہ السلام بل لگے، بلکہ کون اندی پیرا نبی دا شکار ہو گئی کہ موسیٰ علیہ نبی انا کو دورتے گئے پچھوں ساری قوم بچے نو پوجن لگ پئی، کیا نہ نہیں منیا، حالانکہ رب موسیٰ دی قوم بڑی پیاری ہے، رب آسمانہ تو منو سلوہ انا واسطے پیند ہے، لیکن کنے کو بندے حلقہ بغوش اسلام ہوئے، تبلیغ 300 سال دار سر کیتی ہے لیکن حلقہ بغوش اسلام ہمارے صرف دوئی بار لوگ ہیں، پر میں نے سمجھ نہیں آئی کہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے 40 سال دی عمر میں اعلان نبوت فرمایا، 40 سال تو بعد 55 سال دی عمر تک کوئی تبلیغ نہیں کیتی کیونکہ کوئی عبادت فرض نہیں ہوئی، وہ 12 سال کا عرصہ بھی وچوں کڈ لو تے باقی جتنی مدری زندگی ہے وہ تبلیغ بھی کیتی ہے، جنداں بھی لڑیاں نے 63 سال دی عمر وچ انہاں دا وصال ہویا ہے، مینوں سمجھ نہیں آوندی جتھر نظر کرا ہر پاسے مسلمان نظر آ رہا، توجہ ہے، توجہ ہے،
سمجھ نہیں آ رہی 40 سال کی عمر تو لے کے 55 سال کی عمر تک میرے مصطفیٰ نے کوئی تبلیغ نہیں کی تھی توجہ ہے نا ہلکے بغوش اسلام ہوئے نا بندے لیکن کسے قسم دی تبلیغ ہے نہیں کہ باہر نکل کے تبلیغ کیتی ہوئے نماز والو دسیا ہوئے کسے نے روزے والو دسیا ہوئے کسے نے حج دی تبلیغ کیتی ہوئے نہیں تے 12 سال دار سا سیاپا بھی کی کردے رہے یا مصطفیٰ دا دیدار کردے رہے نا یا مصطفیٰ تے درود پڑھدے رہے وہ 12 سال دار سا باہر کڈ لو باقی جڑے سال مدینے وچ گزرے تبلیغ بھی کیتی ہے جنگا بھی لڑیاں نے 63 سال دی عمر وچ 40 تو لے کے 63 سال تک کنے سال وچلے بن گئے تسی یہ سارے سال ایک پاسے رکھ لو 300 سال ایک پاسے رکھ لو تبلیغ کتنی کیتی ہے جنگا کتنیاں لڑیاں نے مینوں حیرانگی ہے جتھر جانے ہاں ہر پاسے محمد مصطفیٰ دے کلمہ گو نظر آ رہا ہے تے پھر میں اس دا نام پہلے نمبر تے نہ لکھا انہاں دا نام پہلے نمبر تے نہ آوے تو حضرات دی وقار میں دسنا چاہنا میرے مصطفی کریم صلی اللہ علیہ وسلم جدوں میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے آخری ایام وصال پاک دے قریب سن تو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم امت واسطے سجدے وچ گر کے بڑیاں دعاواں منگدے رہے ویسے تے پیدا ہوں تو لے کے وصال تک کی امت دیاں دعاواں کیتیاں لیکن جدوں وصال دا وقت قریب سی بڑے درد نال میرے آقا رب دی بارگاہ وچ دعاواں مناجات رب دی بارگاہ وچ کردے رہے بلکہ انج کرنا کہ میرے آقا علیہ السلام نے کنے کنے دن مدینے تو علیحدگی اختیار کر کے غاراں وچ جا کے رب دی بارگاہ سجدے کر کے دعاواں منگڑیاں تے اللہ رب العزت دے بارگاہ وچ رو رو کے مصطفیٰ نے دعاواں کرنیاں اور تساں سنیا بارہا تانوں علماء نے سنایا کہ تین دن میرے مصطفیٰ مدینے دی بستی تو غائب رہے تے صحابہ کرام دیوانہ وار مصطفیٰ نوں لبدے نے کتے نظر نہیں آوندے مدینے دی بستی وچ کتے سرکار نظر نہیں آ رہے تے دیوانہ ہوندا ہے میرے آقا دے صحابہ تے او سن جنہاں کولوں کسے پوچھیا تہاڈی زندگی دا بہترین عمل کی ہے او کہندے نے ساڈی زندگی دا بہترین عمل اے وے اکھاں ساڈیاں ہون چہرہ مصطفیٰ دا ہو مصطفیٰ دا دیدار ہوندا رہے بلکہ اسی گل دی دلیل میں تہاڈے سامنے عرض کرن لگا رب نے جدوں نبی نوں سیر کرائی تے سیر دا ذکر وی رات دا کیتا ہے لیلن حالانکہ سیر صبح دے ویلے ہوندی ہے لیکن نبی نوں سیر رات نوں اس واسطے کرائی کہ رات دے جان جا کہ جڑے نبی دے نال رہن والے نبی دی زیارت کرن والے اے نبی پاک دی جدائی برداشت نہیں کر سکدے تے جے جڑے رہ جاتا اے جدائی برداشت نہ کردے رب نے رات نوں بلایا سونیا اے آرام کردے ہون گے تو آ جائی معراج وی ہو جائے گی انہاں دا آرام وی ہو جائے گا جدائی وی برداشت ہو جائے گی اور اے محبت دی دلیل پیش کیتی گئی لیلن دے نال کہ صحابہ کرام نبی نال پیار کرتے سن جدائی برداشت نہیں سن کر سکتے تو جدوں مدینے تو تین دن باہر رہے صحابہ کرام دیوانہ وار دیواراں نال ٹکرا مار دین مصطفیٰ نظر نہیں آ رہے میاں صاحب رحمت اللہ علیہ رومی کشمیر رحمت اللہ علیہ میاں محمد بخشار بھی کھڑی رحمت اللہ علیہ آپ فرما دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں مدینے دی بستی تو غائب ہو گئے تین دن ملے نہیں صحابہ کرام دیوانہ وار دیواراں نال ٹکرا پہ مار دین انے قسم خدا دی پناہ خدا دی اوکھے زخم جدایا پچھلے لوگ جدایا پل بر سکھیا پانے جیڑا روگے عشق دا کی جیڑا روگے عشق
ششنا کہتی سو گئی درد پچھاڑے دیوانہ وار تکرا پہ مار دے دے سونا نظر نہیں آ رہا حضرات دی وقار دیوانہ نال تکرا مار دے کچھ صحابہ مدینے دی بستی تو باہر نکل گئے نبی تے سیدہ کتھے چلے گئے حضرات دی وقار کا جڑی بکریاں پیا چار گئے صحابہ کرام جا کے پوچھ دے نے بکریاں چران والے آ دس دے کتے ساڈے آقا تے نہیں ویکھے انہیں آخیا پتا نہیں تہاڈے آقا کون نے مینوں ناں دا پتا کوئی نہیں پر مینوں تین دن ہو گئے جدوں ایتھے بکریاں لے کے میں چران آنا وا میریاں بکریاں سامنے گھر وال پیچھا نہیں کردیاں ادھر منہ کر کے چگدیاں نے ادھر نوں پیچھا نہیں کردیاں تے میں ویکھنا وا جدوں دن ٹھڑدا جاندا ہے اس گھر وچوں نور دی لاٹاں نکلدیاں سیاپا اکرام جان گئے اے جس ہستی دا ذکر پیا کر دے اور کسے دا اتنا مقام نہیں ہو سکدا اے ساڈے آقا دا مقام اے ساڈے آقا او نے جنہاں دا حیا تے جانور وی کردے نے جنہاں دا ادب تے جانور وی کردے نے حضرات دیو کار سیاپا اکرام کار دے قریب گئے انہاں ویکھیا کی اے میرے آقا سجدے وچ گئے گڑ گڑا کے رو رہے میرے مولا رب حبلی امتی رب حبلی امتی میرے مولا میری امت رو بخش لے میرے مولا میری امت رو میرے حوالے کر دے میری امت منو حفا کر دے صحابہ کرام میرے آقا دی بار کا چرد کر دے لے سونے دیوانے ترس گئے چیرا دیکھن لئی مستانے ترس رہے آقا تین دن ہو گئے تسی نظر نہیں آئے دیوانے دا رو رو کے برا حال ہو گیا آقا سر تے چکو چلو مدینے مدینے والے انتظار پہ کر دے دے آقا چلو سرزمین مدینہ انتظار بچے دیوارا رو رہی ہے گلیاں بازار ترس رہے جنہاں وچ مصطفیٰ دے قدم لگ دے رہے اوئے لوگوں میرے آقا روئی جاندے سر نہیں چکدے امت دی بخششیاں دعاواں پہ کردے امت لئی رو رہے حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ آقا دے غلاماں دی بارگاہ وچ کہن لگے او نبی دے غلامو نبی پاک سجدے وچ گر کے امت لئی دعاواں کر کر کے رو رہے نے تسی اٹھان دی کوشش کردے ہو میرے آقا روندے نے تواڈے کولوں ویکھیا نہیں جاندا تسی وی رون لگ پیندے ہو تسی آقا نوں کیویں اٹھاؤ آقا نوں کیویں لے کے جاؤ میرے آقا روندے نے میرے آقا ول ویکھ تسی وی روندے ہو کر لو میرے آقا نو سیدہ زارا نال بڑا پیار میرے آقا نو اپنی بیٹی نال بڑا پیار نہ تانوں ترکیب دساں نہ طریقہ بیان کراں اوئے دوڑ کے جاؤ کوئی سیدہ پاک نو لے کے آؤ جدوں سیدہ نے ایتھے آ جانا میرے آقا نو کہن دی لوڑ کوئی نہیں میرے آقا آپ ہی سر چک لینا ہے میرے آقا نے
میرے آقا نے آپ ہی سر چک لینا ہے. انہاں آکھیا پھر ساڈی تے انی جرت نہیں. سلمان تو او میں جنہاں نو میرے آقا نے فرمایا سلمان میری اہل بیت وچ پھر تو آپ ہی جا. حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ حضرات دے کار دوڑے دوڑے گئے. سیدہ دارا پاک نا دروازہ کھڑکایا. حضرات دے کار کنیت پاک آئی کیویں آئے ہو تے کون ہو؟ حضرت سلمان کہندے نے میں سلمان فارس دا رہن والا غلام میں نبی دے در دا وی غلام زارا پاک دے گھر دا وی غلام میرے آقا غار وچ سجدے وچ رو رہے نے امت دی بخششیاں دعاواں کر رہے نے سیاپا اکرام وی روئی جاندے نے. سیدہ زارا پاک نو آکھو نال چلو نبی پاک نو کہو سر چک لے مدینے آ جان دیوانیاں کو جدائیاں برداشت نہیں ہوندیاں. سیدہ زارا پاک نے چادر تطہیر لے لئی. اوئے لوگو جدو سیدہ زارا پاک باہر نکلیاں رب کعبہ دی قسم سلمان دیاں چیخاں نکل گئیاں. او ویکھدے کی نے جڑی چادر سیدہ زارا پاک نے سر تے لئی ہوئی ہے اس چادر نو بارہ تانکے لگے ہوئے. سلمان رو گیا میرے مولا ایک کفر دیاں بیٹیاں نو زرگ برگ لباس دیندے پر تیرے محبوب دی محبوبہ بیٹی ہے جدی چادر نو ٹانگے لگے ہوئے. سیدہ زارا پاک دے کندے چوا گئی فرما دیا نے چاچا میری چادر دے ٹانگیاں وال نہ وے میرے عرشاں دے چرچیاں وال وے میرے عرشاں دے چرچیاں وال وے چادر دے ٹانکیاں وال خیال نہ کرو. سیدہ زارا پاک آ گئیاں غار وچ جا کے میرے آقا دی بارگاہ چند کر دیاں بابلا سر چک لو غلاماں دی بھیڑ لگی ہوئی ہے غلام جدائی برداشت نہیں کر سکدے. مدینے دے سارے غلام غار دے باہر آ کے کھلو گئے. آقا تانوں لین آئے نے میرے آقا روئی جاندے نے رب حبلی امتی کدی روندا دے آجا کہ غاراں دے وچ کدی روندا دے آوے کہ یاراں دے وچ کدی روندا دے آجا کہ غاراں دے وچ کدی روندا دے آوے کہ یاراں دے وچ اپنی امت رب رو منا دیا سنا نبی احمد مجتبا اپنی امت رب رو منا دیا اپنی امت رب رو منا دیا. میرے آقا سر نہیں چک دے سیدہ زارا پاک دیاں نے اے میرے بابا تسی سجدیاں وچ جا جا کے راتاں جاگ جاگ کے اے سمت دی بخششیاں دعاواں کیتیاں نے اے سمت دی بھلائی دیاں دعاواں کیتیاں نے. اج میں وی عبادت سے واسطے کر گئیاں کہ تہاڈی گناہگار من جائے پر جے تساں سر نہیں چکنا اج فاطمہ اپنے سر تو چادر تطہیر چک کے رب دی بارگاہ وچ تہاڈی امت دی بخشش دی دعا کرے گی. رب کائنات نے فرمایا اے جبریل رب جلیل کم ہوئے فرمایا چھتی جا میرے نبی نو جا کے کہہ دے سونیا تیرا تے میرا محب تے محبوب دا اے میرے تیرا تے میرے محب تے محبوب دی گلے فاطمہ نو کہہ سر تو چادر نہ چکے اے میرے محبوبا فاطمہ نو کہہ
اپنے سر تو چادر نہ چکے اے چارا نے اگر سر تو چادر اٹھا دیتی چڑیا سورج واپس چلیا جائے گا اے زارا نو کہہ دے سر تو چادر چکے دعا منگے اسی وعدہ کرنے ہاں قیامت والے دن جویں فاطمہ آکھے گی اسی اونچائی کر لواں گے میرے مصطفیٰ دے دیوانے ہو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے مثال پاک دے ایام جوں جوں قریب آئی جاندے نے میرے آقا گڑ گڑا کے دعائیں امت لئی منگ دے میرے آقا سجدے وچ سر رکھیا غلام مرد کر دے سونیا سر تے چکو میرے آقا فرماندے نے جدوں میں پیدا ہویا میں اپنی امت واسطے رب دی بارگاہ وچ سجدہ کیتا ہے رب کائنات نے فرمایا سونیا سر چک لے میں تیری امت نو بخش لواں گا میں سر چک لیا جدوں میں معراج تے گیا تے میں رب دی بارگاہ سجدہ کیتا میرے مولا میری امت نو بخش لے رب کائنات نے فرمایا سونیا سر چک لے اساں تیری امت نو بخش لواں گے رب نے وعدہ فرما لیا میں سر اٹھا لیا ہن میں رب دی بارگاہ سجدہ کیتا میں اونی دیر تک سر نہیں چکانا جد تک رب نہ فرماوے اساں تیری امت نو بخش لیا اونی دیر تک سر نہیں چکانا جد تک رب نہ فرماوے سونیا سر چک چک اساں تیری امت نو بخش لیا میرے رب کائنات نے فرمایا جبریل رب جلیل کم ہوئے فرمایا میرے نبی نو جا کے آکھو سونیا قیامت والے دن جنوں تو آکھے گا اونوں بخش دیاں گا یا شفاعت دا ذمہ لے رہی میرے نبی پاک نے فرمایا عرض کیتی اے میرے مولا میں قیامت والے دن شفاعت دا ذمہ لے فرمایا محبوبہ تینو شفاعت کا ذمہ دیتا قیامت والے دن جدی شفاعت کرتا جائے گا اسی رب ہو کے انہوں بخش دے جاؤں اسی اودی بخشش فرما دے جاؤں میرے رب کائنات نے محبوب نے فرمایا رب کائنات نے فرمایا جو ہے ایک چلو پرانا امت پھڑ کے جنت ایک چلو پرانگا محبوبہ تیری امت جنت ہے صحابہ عرض کردے نے حضور ایک چلو فرمایا تہانوں پتہ رب دا چلو کڈا ہے نہیں سمجھے تہانوں اتنا پتہ رب دا چلو کڈا ہے سونیا پھر فرمایا مینوں رب دی قسم ہے جدے قبضے وچ میری جان ہے میں اونی دیر تک شفاعت کرتا رہاں گا جنی دیر تک میرا کوئی ایک امتی وی جنت وچ نہ جائے گا ساڑھے شفیق آقا نے پیدا کرنے والے دی قسم ہے لوگو نبی پاک نہ ذکر سن دے ہو دوجہ نبیان دا ذکر بھی سن دے ہو پر جڈا شفیق آقا رب سانو منو تو تینو عطا فرمایا کسے ہور نو اے ایسا رسول اور ایسا نبی عطا دی امت دا درد لے کے اون والا رسول پھر حضرات نے وقار دو جو کرو میرے آقا علیہ الصلوۃ والسلام حجت الوداع دا موقع ہوے میرے آقا دے غلام آقا علیہ الصلوۃ والسلام نو پکڑیا ہویا ہے میرے آقا خطبہ ارشاد فرما رہے ہیں میرے آقا علیہ السلام روایتاں دو بیان کرن لگا میرے آقا فرمایا غلامو میں تواڈے وچ دو چیزاں چھڈ کے جا رہا ہوں ایک قران چھڈ کے جا رہا ہوں دوسری اہل بیت چھڈ کے جا رہا ہوں دوسری روایت سماعت فرماؤ میرے آقا نے فرمایا ایک قران چھڈ کے جا رہا ہوں ایک اپنی سنت چھڈ کے جا رہا ہوں جڑا دعاں تے عمل کرے گا وہ کامیاب ہو جائے گا حضرات نے کار میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جدوں فرمایا لوگو رب کائنات دنیا دی زندگی نالوں آخرت دی زندگی نو چنگا پسند کر دے او فرماندا جڑا دنیا تے چنگے عمل کماندا ہے اگر اخروی زندگی پسند کرے او دے واسطے بہتری ہے میرے آقا دے غلام حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرات نے کال رون لگ پئے اکھاں وچ اتھرو آ گئے صحابہ کرام ویکھی جاندے نے
ابو بکر روئے کیوں؟ ابو بکر اٹھ کے باہر چلے گئے، اوئے لوگوں غلام بھی ابو بکر دے کول گئے، ابو بکر روئے کیوں؟ انہاں کہ رواں کیوں نہ، تساں وی آقا دا بیان سنئے، میں وی آقا دا بیان سنئے، پر آقا علیہ السلام نے فرما دتا اے آن والے وقت وچ میں تواڈے نال نہیں ہوواں گا، او نبی دے غلاموں جدائیاں پہ جانیاں جے، نبی پاک نے زاری وصال کر جانے، اے نبی پاک دا چہرہ دوبارہ تانوں انج نظر نہیں آئے گا۔ حضرات دی وقار غلام میرے آقا علیہ السلام نے ابو بکر دی گل سن کے سارے رون لگ پئے، حضرات دی وقار جٹھے مار کے رون لگ پئے، میرے آقا دے دیوانے ہو، میرے آقا علیہ السلام خطبہ ارشاد فرما رہے، میرے آقا فرمایا غلاموں جے میں کسے کو کوئی قرضہ لیا ہوئے یا کسے نو میرے کو تکلیف پہنچی ہوئے، اج میرے کو بدلہ لے سکدے۔ سارے غلام بیٹھے ہوئے، ایک نبی پاک دا غلام جدا نا عکاشہ رضی اللہ تعالیٰ نو اٹھ کے کھڑا ہو گیا، کہندا غلام کہن لگے تو کی بدلہ لینا؟ انہاں کہا میرے آقا علیہ الصلوۃ والسلام کولوں بدلہ میں لینا، ایک واری سفر تے جا رہے سی، میرے جسم تو کپڑا اٹھیا ہویا سی، میرے آقا سواری نو چابک ماری، او چابک میرے لگ گئی، مینوں بڑی تکلیف ہوئی، اج میں بدلہ لینا چاہنا۔ حضرات دی وقار صحابہ دیاں چیخاں نکل گئیاں، صحابہ کہن لگے عکاشہ بدلہ لین دی گل پیا کرنے، پر ویکھ تے سہی آقا دا کی عالم ہے، صحابہ کرام نے پکڑیا ہویا تے کھلوتا نہیں جاندا، خطبہ ارشاد لڑکھڑا کے دے رہے تے صحابہ کرام نے ٹیک لائی ہوئی ہے، تینوں میرے آقا علیہ الصلوۃ والسلام ول ویکھ کے دل وچ قیاس کیوں نہیں آیا کہ نبی تے کھڑے نہیں ہو سکدے؟ اس خطبہ کیویں ارشاد فرما رہے تے تو بدلہ لین دی گل پیا کرنے؟ سیاپا اکرام اکاشا دے سامنے آگے، او جنے بدلے لینے نی جنیا چابکا مارنی آنی، ساڑے جسم دے مار لے پر آقا کھڑو بدلا نہ لوی۔ حضرات دی وقار میرے آقا فرما دنے غلاموں پچھے ہٹ کے کھلو لے، یا اگر میرے کھڑو بدلا نہ لوے گا قیامت والے دن میرے کھڑو پچھو گی۔ او حضرات دی وقار میرے آقا علیہ السلام کیسے انصاف پسند دانے؟ حضرات دی وقار او غلام تکرار کری جاندا ہے، صحابہ کرام سامنے لیٹ گئے، میرے آقا علیہ السلام دے غلام کہندے نے ساڈیاں اے دی ساڈے جسم لے ویکھ لے ننگے کر دینے آ، جنیاں چابکاں مارنیاں نہیں مار لے، سانو جنے ساڈے تے اے تکلیفاں دے پہاڑ توڑنے نہیں توڑنے، پر ساڈے آقا ول اس اکھ نال نہ ویکھ، ساڈے آقا ول بدلے دی نظر نال نہ ویکھ۔ اونے چپ کر جاؤ، اوئے بدلہ میں لینے، میرے آقا فرما دتا ہے جن میں بدلہ لینے بدلہ لے لو، میرے آقا فرمایا کاشا اگے آ جاؤ اوئے بدلہ لے لے۔ حضرت کاشا کہندے نے او چابک نظر نہیں آ رہی، او چابک سیدہ زارا پاک دے گھر وچ موجود ہے، میرے آقا فرمایا او سلمان فارسی جاؤ جا کے زہرا دے کرو او چابک تے لے کے آؤ، درد دل رکھن والے ہو۔ حضرات دی وقار نبیاں دا سردار ہوئے، اج کل دا حکمران ہوئے، کوئی عام بندہ بدلہ لین دی گل کرے حضرات دی وقار قتل کرا دے وے گا، زندان وچ سٹوا دے وے گا، پر میرے آقا علیہ الصلوۃ والسلام او کیسے آقا نے جنہاں نوں دنیا دی زندگی نالوں آخرت دی زندگی زیادہ پیاری لگدی ہے؟ حضرات دی وقار چابک آ گئی جدوں سجدہ زہرا پاک نے اے سنیا اکاشا نبی کو بدلہ لینا چاہندا ہے، حسنین نو ٹور دتا، آکھیا چاچا سلمان میرے لخت جگراں نو نال لے دو، حسنین نو نال لے دو تے اکاشا نو جا کے کہہ دیو اے زارا پاک دے لال نے، تے زارا کہندی ہے جننے بدلے لینے نی انہاں دوواں کول لے لے، انہاں دی خالی اتار دے مار مار کے، پر نبی پاک کو بدلہ نہیں لے۔
لینا میرے بابے کو بدلہ نہیں لینا حضرات جی وقار توجہ کرو او کیسا سمائے ہوئے گا جدو اکاشاں بدلہ لین دیا گلنا کردائے ہوئے گا شاپا اکرام دیا چیخان نکل دیا ہوگیا شاپا اکرام اپنے جسم کے کر دے ہوگے حضرات جی وقار حسنین سامنے لیتے ہوگے اکاشاں جنا مار نہیں سانو مار لے پر نانا جان کو بدلہ نہ لے حضرات وقار میرے آقا فرمایا کہ اکاشاں بدلہ لینا چاہتا ہے پیچھے ہٹ جاؤ اکاشاں قریب آیا کہتا ہے سونیا جدو چابک میرے جسم تے لگی میرے جسم تو کپڑا ہٹیا ہویا سی میرے آقا کپڑا چکیا حضرات وقار میرے آقا دی سونی سونی مورے نبوت سامنے آ گئی صحابہ دیاں چیخاں نکل گئیاں اے چابک مارے گا مورے نبوت تے چابک لگے گی آقا نو کتنی تکلیف ہوئے گی غلام آ کے سامنے کھلو گئے اپنے کن تو کپڑے چک دیتے اے سانو مار لے لو لوہار کر دے پر آقا کو بدلہ نہ لوی انہیں چابک پکڑی ایک چکر کٹیا تو جا چکر کٹیا تری جا چکر کٹیا میرے آقا فرما دے لے او آقا شاہ اے بدلہ کیوں نہیں لے گا او چابک کیوں نہیں مار دا حضرات دی وقار آقا شاہ دیا چیخاں نکل گئیاں چابک سٹ کے میرے آقا دی مورے نبوت وہ چمن لگ پیا چابا اکرام رو دے پے اکاشا دا طریقہ دیکھ رہے میرے آقا پچھیا اکاشا کی کیا کرنا ہے اوے بدلہ کیوں نہیں لیندا قدمی لگ کے عرض کر دے سونیا میں کون بدلہ لین والا میری انی جرت کتھوں میں بدلہ لوں پر میرے آقا میں سنیا ہویا سی جس بندے دا جسم تواڈے جسم نال مس ہو جائے او دے تے جہنم دی اگ حرام ہو جائے گی آقا مینوں پتا لگیا ہے تساں دا وقت قریب ہے پتا نہیں وقت ملنا ہے کہ نہیں ملنا اج نبی پاک دے جسم نال اپنا جسم مس کر لے تیرے تے وی جہنم دی اگ حرام ہو جائے میرے مصطفیٰ دے دیوانے حضرت اکاشا رضی اللہ تعالیٰ عنہ کہتے ہیں میں کون بدلہ لین والا میرا تے عقیدہ ہے وے کیا پیش کروں تجھ کو کیا چیز ہماری ہے کیا پیش کروں تجھ کو کیا چیز ہماری ہے یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے حضرت اکاشا کرے تنوار دیواں میں منوار دیواں مل کے پڑھو تنوار دیواں میں منوار دیواں تنوار دیواں میں منوار دیواں اے تنوار مدینے دے جان تو میں جانوار دے مدینے دے جان تو میں جانوار دے ماں اے تنوار دے ماں میں منوار دے ماں مدینے دے جان تو میں جانوار دے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے میرے آقا دی زیادہ حالت علیل ہو گئی میرے آقا بستر تے پیاں توجہ کرو سیدہ دارا پاک نو بلایا روایت ایک کے وے
کہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا وصال حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے حجرے وچ ہویا، اور ایک روایت ہے کہ سیدہ زہرا پاک دے گھر سن تے پہلے دن اسرائیل آیا، اے روایت لوکاں نے سنی، پہلے دن اسرائیل آیا سیدہ زہرا پاک نے آکھیا ابا جی آرام کر رہے ہیں چلے گئے، دوجا دن ہویا پھر یہ ہوئی آکھیا پھر چلے گئے، تریجا دن ہویا میرے آقا علیہ السلام نے فرمایا زہرا کون آیا؟ حضور ملک الموت آیا، ایک پتہ لین والا آیا، تواڈی بیمار پرسی کرن واسطے آیا، میرے آقا فرمایا مینوں پتہ ہے کون ہے، بیٹی ادھر رستہ نہ روک، اینوں آون دے، ادھر رستہ نہ روک، یدرکم الموت ولو کنتم فی بروج مشیدہ، اے تے تیرے پردے دا حیا کر کے چلا جاندا رہیا، ورنہ انہیں تے کدی کسی دی کنڈی بھی نہیں کھڑکائی، انہیں تے کدی کسی دا بوا نہیں کھڑکایا، اے تیرے پردے دا حیا کر کے اس واسطے اے تین دن واپس چلا جاندا رہیا، اینوں آون دے۔ حضرات جی وقار توجہ کرو، سیدہ زہرا پاک نو میرے آقا علیہ السلام نے بلایا، حضرات نے کار باپ دیاں بڑیاں شفقت آندیاں ہیں، سیدہ زہرا پاک نو اجے غم نہیں بھلیا، سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا وصال ہویا، حضرات نے کار جس سال سیدہ خدیجہ الکبریٰ میرے آقا دی زوجہ محترمہ حرم پاک میری تے تیری امی جان حضرت خدیجہ الکبریٰ دا وصال ہویا، اس سال میرے آقا نے عام الحزن دا نام دتا ہے، وہ پورے سال حضرت خدیجہ الکبریٰ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دوواں دے وصال ہوئے، حضرت امیر حمزہ دی شہادت اس سال، سیدہ خدیجہ الکبریٰ دا وصال اس سال، اور میرے آقا نے اس پورے سال نو عام الحزن آکھیا۔ اج مولوی بے ٹنگا مولوی سانوں پتہ کی آندا ہے، آندا لو جی تسی تنہ دنہ تو بعد سوگ کیوں کردے ہو، ساتاں دسواں چالیسواں فل اے چیزاں کیوں کردے ہو، میں کہا اسی تے چالیسویں تک سوگ کرنے ہاں، میرے مصطفیٰ دی بارگاہ سوال کر تنہ پورا سال سوگ دا منایا۔ حزن دا معنی کی ہوندا ہے؟ غم، عام الحزن غم کا سال، جدو میرے مصطفیٰ دے پیارے جان تے میرے آقا پورا سال غم دا منا، تے جدو ساڈے پیارے جاندے نا اسی چالی دن وی غم نہیں کر سکدے، کیسا بے ٹنگا کیتا ہے مولوی دا۔ حضرات نے وقار توجہ کرو، میرے آقا علیہ الصلوۃ والسلام دی پیاری بیٹی نو اجے ماں دا غم نہیں بھلیا، تے میرے آقا علیہ الصلوۃ والسلام علی لو گئے سیدہ زہرا پاک نو کول بلایا، کول بٹھا کے فرمایا بیٹی باپ دے دل وچ بڑے ارمان ہوندے نے، میں اپنے ارمان پورے کیتے ہن، تیری شادی علی نال کیتی تے علی سارے جواناں دا سردار جوان اے، علی ہو گئے جدے بارے وچ میں فرمایا من کن تو مولا ہو فہاد علی مولا، جدا میں مولا ادا علی مولا علی ہوئے۔ حضرات دیوکار میرے آقا فرما دے جدے گلے دی شان اچ قرآن دیاں 300 آیات نادل ہویاں نے، بڑا کامل تے اکمل شخص ہے تینوں اللہ نے جڑے پتر دتے ہیں حسنین کریمین نے، اے پتر رو نے جڑے کے کر، ایک پتر ہوئے جڑا دین دی خاطر زہر دا جام پی کے صبر کرے گا، تو جا پتر ہوئے جڑا گردن قلم کرا کے صبر دا دامن میں چھڑے گا تے دین دی لاج نو بلند کرے گا۔ حضرات دی وقار میرے آقا بیان فرمان دے جا رہے ہیں، حضرات دی وقار توجہ کرے، آج میرے آقا علیہ السلام نے ایک درتی پاں پہلے لا چھڑیاں، میرے آقا علیہ السلام کدی جدوں کسی چیز دی بنیاد رکھ دین، پہلی اٹ میرے آقا رکھ دین، دوجی اٹ ابو بکر کولوں، تیجی اٹ عمر فاروق کولوں، چوتھی اٹ عثمان غنی کولوں، پنجویں اٹ علی پاک کولوں، تے میرے آقا فرما دین لوگو میں جاندی واری ترتیب قائم کر چلے آواں، اوے میرے تو بعد خلافت ابو بکر دی ہوئے گی، ابو بکر تو بعد عمر فاروق دی ہوئے گی، عمر فاروق تو بعد عثمان غنی دی ہوئے گی، عثمان نے غنی تو بعد حیدر کرار دی ہوئے گی، اے لوکو میرے جان تو بعد پکھڑے نہ کریا جے، کوئی یہ نہ آکھا جے فلانا پہلے نمبر تے فلانا دوجے نمبر تے، جڑی ترتیب میری ہے جڑی میں دے چلیا ہوں او دے تے قائم رہو گے کامیاب ہو جاؤ۔ میرے مصطفیٰ ترتیب قائم کر کے گئے،
حضرات دی وقار توجہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو میرے آقا علیہ الصلوۃ والسلام دے وصال دا ویلا قریب آیا اسرائیل آ گئے میرے آقا فرمایا اسرائیل مینوں اینا تے دس دے میری روح قبض کرن واسطے آئے پر اینا تے دس دے کتنی تکلیف دینے اوئے میرے امتی دی روح جدوں قبض کرنے کتنی تکلیف دینے درد دل رکھن والے ہو اساں وی مر جانے جڑی موت ساڈے تے آ جاندی اے بڑی بھیانک موت دے اوئے لوکو جدوں موت نے آ جانے کسے کو پوچھنا نہیں جے کسے دا بوا نہیں جے کھڑکانا بڑے بڑے آئے تے دنیا تو چلے گئے نے کوئی ریا نہیں جے کلو نفس ذائقہ الموت دے تحت ہر حالات والا شخصیت میں موت دا ذائقہ چکھنے بلکہ میرے آقا نے بھی یہ ذائقہ چکھے آئے حضرات دی وقار میرے آقا فرمایا کنا کو کتنی کو تکلیف دینے اسرائیل کہندا سونیا مخمل دا کپڑا خاردار چاڑیاں تے سٹ کے اپنے ول کھچو جتنے چیتھڑے کپڑے دے ہو جاندے اینے چیتھڑے بندے دی روح دے ہو جاندے میرے آقا دی اکھاں وچ اتھرو آئے میرے آقا رون لگ پئے حضرات دی وقار میرے آقا رو کے کہندے نے اوئے جنی تکلیف امت نو دینے اوئے میرے کولوں سن کے برداشت نہیں ہوئی اوئے اسرائیل جنی تکلیف دینی آ اج میں محمد نو دے لے پر میری امت نو اینی تکلیف نہ دیوی امت یا قربان جاواں نبی پاک دی ذات تو او تیری تکلیف دے نال لے کے جان والے آقا نے تو ایتھے پریشان ہوئے میرے آقا روزا پاک پریشان ہو جاندے کیونکہ میرے آقا دی شان کی ہے لقد جا قوم رسول من فسقم عزیز علیہ ما ان تمہاری سن علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے آقا علیہ الصلوۃ والسلام امت دا غم لے کے آئے امت دا غم لے کے گئے اور توجہ کرو میرے آقا دے دیوانے ہو جدو میرے آقا علیہ الصلوۃ والسلام دا وصال ہویا صحابہ کرام دیوانہ وار بازاراں وچ آ گئے ایک دوسرے نوں جفا مار کر یقین نہیں آندا نبی پاک دا وصال ہو گیا نبی پاک دا جدوں وصال ہویا اوئے نبی پاک دا جدوں وصال ہویا اے نبی پاک دے دوست دے اے رون لگ پئے نبی پاک دی میت ویکھ کے تے پتھر دل وی موم ہون لگ پے سجدہ کرا پاک دے اتھر ہون ول ویکھ کے سارے رون لگ پے نبی پاک خاطر پوری فرشتے ادب نال کھلون لگ پے حضرات نے اوتار کرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین ایک دوسرے نو جفے پا پا کے روندے ٹائی مار مار کے روندے دیواراں نال ٹکرا مار دے لے وا دردا ہن خالی خان تے گھر وچ گزر مکان محبوبا دیا کریے تے مشکل پچدیاں جانا اسیاں ماڑے کر دے پچھڑ جان دل داد جنا دے پیو نا جیوں دے نا مر دے تیری سب جگ پیلی آ
محمد بخشا بھائی سنی پئیے حویلی میرے مصطفیٰ دے تک میرے آقا علیہ السلام دے غلام حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تلوار لے کے میدان میں جاوے بازار میں جاوے خبردار کوئی یہ نہ آکھے میرے نبی دا وصال ہو گیا جدی زبان تے لفظ آ گئے میں اودی گردن کرم کر دیاں گا حضرت ابوبکر دلاسے پہ دینے او نبی پاک دے دیوانے ہو رونا بند کر دیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تبعی موت دادا کا قرآن دے مطابق چکھے آئے او تسی کلمہ نبی دا پڑھن والے ہو پر میرے نبی پاک دے تر صلاح دا دین دے رہے اللہ دی وحدانیت دا دین دے رہے میں نو پتا تسی نبی پاک دے عاشق ہو جدائی برداشت نہیں کر سکدے پر صبر کرو حضرات وقار سیاپا اکرام بڑا مشکل میں صبر کر دیں پر صبر آوے کتھوں حضرات وقار جنہاں دا اے طریقہ کار ہوئے نظرہ انہاں دیاں ہون چہرہ مصطفیٰ دا ہوئے میرے آقا علیہ السلام دا ایک غلام اپنے ڈیرے تے کم پیا کردا اے او دی بچی روندی روندی جا رہی ہے اے بابا انہیں کم چھڑیا نہیں دیئے بول کیویں آئی ہے انہیں رو کے آکھیا بابا خبر نہیں سن سکے گا آکھیا میری دیئے مینوں دس تے سہی نہیں تے میری جان نکل جائے گی چھچی بیان کر کیویں آئی ہے تی چیخ مار کے آندی ہے بابا پہلا اندر حوصلہ پیدا کر سنن دا حوصلہ پیدا کر تو برداشت نہیں کر سکے گا تینوں بول کے آندا نہیں دیئے چھچی دس دے کتے میرا دل نہ پھٹ جائے تینوں کے آندی ہے بابا دل تے ہاتھ رکھ کے سن لے نبی باپ دا وصال ہو گیا ہے باپ بے ہوش ہو گیا جدو ہوش آیا رب دی بارگاہ وچ دعا کر دے اے میرے مولا اے اکھیاں اوویں جڑیاں ہر ویلے مصطفیٰ دا دیدار کر دیاں رہیاں نے مصطفیٰ دے چہرے دی زیارت کر دیاں رہیاں نے اج میں شہر مدینے جانے نبی پاک دا چہرہ نظر نہیں آنا اے میرے مولا میں دعا پیا منگنا ہوا میری اکھاں دی بنائی اچک لے رب کائنات نے عاشق رسول دی گل منی بنائی اچک لئی حضرات دی وقار رب دا قرآن کہندے حالی استا والعمیٰ والبصیر کیا انا تے سجا کھا ایک جائے نے رب آندا انا تے سجا کھا ایک جائے نہیں ہو سکدے او کنے کیڑے نے دی گل کیتی ہے جڑے تے دیا ہویا وی مصطفیٰ دا ادب نہیں کر دے رہے رب فرماندا ہے اوے سجا کھے وی انے نے تے جنہاں دیاں اکھاں بظاہر تے کوئی نہیں پر رب نے انہاں دے دلاں دیاں اکھیاں روشن کیتیاں نے او میرے آقا دے مقام نو جان دے نے میرے آقا دی شان وی جان دے حضرات دی وقار نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا وصال پرانوار میرے آقا فرمایا حیاتی خیر لکم و مماتی خیر لکم میرا آنا بھی تواڈے واسطے خیر ہے میرا جانا بھی تواڈے واسطے خیر ہے میرا آنا بھی تواڈے واسطے بہتری ہے میرا جانا بھی تواڈے واسطے بہتری ہے میرے آقا دا فرمان غلط نہیں ہو سکدا میں تے تو غلط ہو سکنے ہاں ملہ غلط ہو سکدا پر جو مصطفیٰ فرما دیتا ہے وہ غلط ہو سکدا میرے آقا دا آنا بھی خیر ہے میرے آقا دا جانا بھی خیر ہے صحابہ کرام تولیاں بن کے میرے مصطفیٰ دے مزار پر انوار تے جان دین درود و سلام پڑھ دین اے ذہن وچ رکھیا جے اج کچھ لوکاں نے بڑی گل کمائی ہے نبی پاک دے جنازے وچ تے صحابہ آئے ہی نہیں سن میں پوچھنا ایک روایت وچ ثابت کر دیو نبی دا جنازہ ہوندا ہے کوئی بندہ اٹھ کے ایک روایت کی ثابت کرے کہ نبی دا جنازہ ہوندا ہے جنازہ غیر نبی دا ہوندا ہے
اللہم مغفر لحینا و میتنا و شاہدنا و غائبنا. اے دعا غیر نبی واسطے وے, نبی واسطے امتی مغفرت دی دعا نہیں منگ سکدا, بلکہ امتی واسطے مغفرت دی دعا منگ سکدا ہے. میرا نبی تے نبیاں دا سردار ہے, کسے نبی دا بھی جنازہ نہیں ہوندا, بلکہ نبی پاک دا جنازہ کیویں پڑھدے رہے, ٹولیاں دی صورت تے چوندے رہے, سرکار دے گنبد خضرا دے قریب کھلو کے, سرکار دی قبر انور دے قریب کھلو کے درود و سلام پڑھدے جاندے نے تے ٹرے جاندے. اے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی تجہیز و تکفین ہے, نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانے ہو. پھر میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا وصال ہویا نا, تے میرے آقا دے ایک عاشق نے مؤذن رسول جنہاں دا نام حضرت بلال ہے, ملک شام دوڑ گئے, ملک شام والوں واپس نہیں آئے, کنے مہینے گزر گئے, ملک شام چلے گئے, دیوانہ وار ٹکرا مار دین جدوں یار نظر نہ آوے, جدے نال بندہ ٹوٹ کے محبت کرے او ایک لمحہ نظر نہ آوے, او دی زندگی گزارنا اوکھی ہو جاندی ہے, وقت گزارنا بڑا مشکل ہو جاندی ہے. حضرت بلال ملک شام تے جنگلہ میں ڈیرہ لا لیا, تے ایک دن اکھ لگی, میرے آقا خواب وچ آ گئے, سرکار نے فرمایا ساڈے نال رینج ہو گئے, رو کے عرض کیتے سونے ہم میں رینج ہو سکنا, میرے آقا فرمایا پھر ساڈا دینا چھڑے ملن کیوں نہیں آیا, عرض کیتی سونے جدوں حکم کرو میں آ جاں, حضرات نے وقار توجہ کرو, جن چڑیا حضرت بلال رضی اللہ تعالی عنہ مدینہ پاک دا سفر بنیا, جدوں مدینہ پاک آ گئے حضرات نے وقار مدینے دیاں بیبیاں چھتاں تے چڑھ گئیاں, بندے باہر آ گئے, بچے باہر آ گئے, عاشق رسول مؤذن رسول دا حضرات نے وقار دیدار کر رہے ہیں, دیوانے رو رہے ہیں, حضرات نے وقار انج پیا لگدا جویں آقا مدینہ پاک وچ دوبارہ تشریف لے آئے, رولا پی گیا لوکو کرا جو باہر نکل کے ویکھو نبی پاک دا مؤذن بلال آیا جی, آن کے بلال دی زیارت کرو, اے او بلال جڑا مصطفیٰ نو سامنے بٹھا کے اذان پڑھدا رہیا ہے, اے او بلال جڑا اذان پڑھے تے نبی دا دیدار کرے, اے او بلال جنوں میرے نبی پاک نے اذان واسطے مختص کیتا ہے, اے او بلال جڑا میرے نبی پاک واسطے مارا کھاندا رہیا ہے. حضرات دی وقار توجہ کرو, صحابہ کرام انہاں دا استقبال پہ کر دے نے, زور دی اذان دا ویلا ہو گیا, بلال نو کہن لگے بلال ایک واری اذان تے پڑھ کے سنا دیو جڑے نبی پاک دے دور وچ پڑھدے رہے ہو. بلال رو کے آندے نے غلامو میرے کو اذان نہیں پڑھی جائے گی, جدوں میں اشہد ان محمد رسول اللہ کہندا سا میرے سامنے ہوندے سن, اج آقا سامنے نظر نہیں آون, میں اذان کیویں پڑھاں گا, صحابہ کرام جان گے اے نبی پاک دا عاشق نہیں بلکہ نبی پاک دی آل نال بھی بڑا پیار کردا ہے. انہاں کیا جاؤ حسنین نو بلا کے لیاؤ, جدوں حسنین آ گئے انہاں آکھ دتا بلال کولو نہ نہیں ہو سکدی, حسنین کریمین آ گئے, آن کے آندے نے چاچا جی اذان تے سناؤ, جڑی اذان میرے مصطفیٰ دے دور وچ آندے رہو, جڑی اذان نانا جان دے دور وچ آندے رہو. بلال منبر تے کھڑے ہو گئے, حضرات وقار بلال جدوں منبر تے کھڑے ہوئے, صحابہ کرام دیاں چیخاں نکل گئیاں, ویلا یاد آ گیا, او ویلا یاد آ گیا, نبی پاک سامنے بیٹھے ہوندے سن تے بلال اذان پڑھ دین, اج بلال نبی پاک سامنے نہیں, بلال نے اذان پڑھ پڑھنی شروع کر دی تھی. حضرات نے وقار بلال اذان پہ پڑھ دیا, اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ, جدوں لفظ آئے زبان تے تے بلال کی کر دے سن, جدوں میرے آقا سامنے بیٹھے ہوں دے سن, اشہد ان محمد رسول اللہ دے کلمے جدوں زبان تے آن دے سن, اینج میرے آقا والی اشارہ کر دے سن, جدوں بلال نے اینج کر کے اشارہ کیتا, اشہد ان محمد رسول اللہ, اینج اشارہ کیتا, اکھاں کھلیاں, میرے آقا نظر نہیں آئے, میرے آقا دے عاشق دا عاشق ہے کہ زمین تے آ گیا, صحابہ کرام دیاں چیخاں نکل گئیاں, بلال نوں آقا نظر
نہیں آئے بلال اذان پردہ پردہ بے ہوش ہو گیا حضرات نے کار ہوش کرایا بڑی مشکل نال بلال اذان پڑی ہے پر میں دسنا چاہنا اے میرے آقا دے او غلام نے جڑے میرے آقا دی جدائی برداشت نہیں سن کر سکتے حضرات دی وقار انہاں نو حوصلہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے دین او نبی پاک دے غلاموں جے تسی حوصلہ ہار گئے جڑے کافر بڑیاں گلاں کردے نے او ساڈے تے تہمت لان گے اے اللہ نو نہیں من دے نمازاں نبی دیاں پڑھ دے رہے ہو نمازاں تے اللہ دیاں پڑھ دے ہو حضرات دی وقار میرے نبی پاک دے دیوانے ہو پھر وقت گزرتا رہیا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دا جدوں وی سالے با کمال ہویا رب قران پاک اندر فرماندا ہے ولو انہم ظلموا انفسہم جدو اپنی جانا تے ظلم کر لین سونیا تیری بارگاہ وچ آ جان تے تیری بارگاہ جا کے میرے کو مغفرت منگن اے رب فرماندا شرط دے وے بس تغفر لہم الرسول میرا رسول تواڈے واسطے مغفرت کرے لواجد اللہ تواب الرحیم جدو میرے نبی دے دربار تے آ کے میرے کو منگو گے پھر مینو تسی نبی پاک دے روضہ پاک دے پاؤ کنڈی لگتے تر کے حضرات دی وقار اگے کھلو کے نماز پڑھاندا ہے پڑھی گئی حضرات دی وقار او گھر والے کہن لگے سانو اینا دس تیرا پیر کتھے وے اونے آکھیا چلو میں تانوں اپنے پیر دی بارگاہ چ لے کے چلا او پہلے ہی جان پہ چھڑاندا سی کیڑا ویلا ہوے جدوں سارے خاندان نو لے کے حضور غوث پاک دی بارگاہ وچ آیا جا کے قدمی لگ گیا کہندا حضور جدی انہاں دی گل نہ سنیا جے انہاں دی گل نہ منیا جے اے مینوں آندے رہے تو ولی اللہ اے مینوں آندے رہے تو بڑا نیک بندہ ہے میں آندا رہیا میں تے چورا اوے تبار نہ کرو اوے میں تے چورا حضور غوث پاک فرماندے نے چپ کر جا اوے چور او دوسرے جدوں ساڈی بارگاہ وچوں گیا سا اج چور نہیں اج ہور لاہور بڑھ گیا نگاہ بلی میں یہ تاثیر دیکھی نگاہ بلی میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی رب کائنات سانو اے محفلاں کران دی توفیق دتی ہے اس واسطے کہ اسی عمل والے بن جائیے بولو کیوں بھائی اسی عمل والے بن جائیے اللہ تعالیٰ سانو توفیق دے وے اسی پانچ وقت دے نمازی بن جائیے اللہ سانو توفیق دے وے اپنے چہرے تے سنت مصطفیٰ سجا لئیے اللہ سانو توفیق دے وے تے مخلوق خدا نال محبت کریے ایک دوسرے نال ویر نہ کریے ایک دوسرے نال پیار کریے درد دل کے واسطے پیدا کیا انسان کو ورنہ اطاعت کے لیے کچھ کم نہ تھے کرو بیا اللہ تعالیٰ نے عبادت ہی کروانی ہوندی تے فرشتے بڑے سن پر میرے رب نے درد واسطے پیدا کیتا ہے جدوں انسان تواڈے تو راضی ہو جائے گا سمجھ لو تواڈا رب تواڈے تے راضی ہو گیا میرے آقا فرما المسلمون من سالم المسلمون من لسانہ و یدہ بہترین مسلمان وہ ہے جس کے ہاتھ اور زبان سے دوسرے مسلمان محفوظ رہے اللہ تعالیٰ سانو سب عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین